آزاد صحافت دی گل تاں انج لگدا اے جیویں زبانی جمع خرچی ہووے۔ کوئی وی میڈیا گروپ ہووے، اوہدی پالیسی کسے نہ کسے سیاسی جماعت دے مفاداں دے کلے نال بجھی ہوئی اے۔ ایہو ای حال صحافیاں دا وی اے، جیہڑے اکھواندے تے تجزیہ کار نیں، پر گل اوہی کرن گے جیہڑی اوہناں دے سیاسی آقاواں دے فائدے چ ہووے۔ یہ خطرے کی بیسس کے اوپر انہوں نے یہ کل جو اقدامات کیے ہیں ریلیف پیکج، تو ایک مہینہ پہلے یہ ریلیف پیکج نہیں دے سکتے تھے؟ مگر اس وقت تو بڑے کانفیڈنٹ تھے، گل ہی کوئی نہیں ہے۔ وہ عمران خان جو ووٹ آف کانفیڈنس لینے سے پہلے اپنے MNAs کو کہہ رہے ہیں کہ آپ بے شک میری مخالفت کریں اور میرے خلاف ہاتھ کھڑا کر دیں، ووٹ آف نو کانفیڈنس پہ وہ یہ کسی کو جمہوری حق دینے کے لیے تیار نہیں ہے کہ اگر آپ میرے خلاف ووٹ دیں گے تو وہ کہتے ہیں میں تو آپ کو ڈسکوالیفائی کر دوں گا۔ رتی بھر بھی PTI کی سیاست کی آنکھ میں کوئی شرم ہوتی، کوئی حیا ہوتی، تو وزیراعظم صاحب اکثریت کھو جانے کے بعد خود ہی اس عہدے سے الگ ہو جاتے، لیکن اس کے باوجود بھی وہ مصر ہے اور کوشش کر رہے ہیں اور یہ تاثر دے رہے ہیں کہ وہ کوئی گند مچا دیں گے۔ ایہو ای نہیں، بلکہ کجھ تاں اینا اگانہہ نکل جاندے نیں کہ آپ سیاسی پارٹی دے جلسیاں چ جا رلدے نیں، اوہناں دی گل کردے نیں تے جھنڈا وی چکدے نیں۔ فیر جدوں ہواواں دے رخ بدلدے نیں تے ایہناں صحافیاں دا رویہ وی بدل جاندا اے۔ کل تیکر جنہاں نوں مائی باپ مندے ہوندے نیں، یکدم اوہناں دے پچھے پے جاندے نیں۔ بھائی، آپ نے 2.5 سال میں ٹھیک کیا کیا؟ کوئی ایک چیز بتائیں مجھے۔ عثمان بزدار کا نام لیتے ہی تباہی اور بربادی کی تمام تصویریں۔ جب کر نہیں سکتے تو کہتے کیوں ہو؟ ابھی صرف ایک ٹریلر ہے۔ سو نہ کوئی تبدیلی آئی ہے، نہ آئے گی۔ اچھا، تو حسن نثار صاحب، نظام کون تبدیل کرے گا؟ دیکھیں، کوئی تو ہوگا نا جو نظام بھی تبدیل کرے گا۔ یہ تو نظام تبدیلی کا نعرہ لگا کر آئے تھے۔ جی۔ پہلے، نہیں، پہلے جی، پلیز آپ کمپلیٹ کیجیے۔ ایک منٹ نا، ایک منٹ۔ ان کو پتہ ہی نہیں تھا کہ نظام کیا ہوتا ہے۔ نظام کی تبدیلی، نظام کی تبدیلی کیا ہوتی ہے؟ وہ کپڑے تبدیل کرنے ہیں آپ نے۔ ایہو ای وجہ اے کہ کل تیکر جیہڑا پیشہ معزز سمجھیا جاندا سی، اج کوئی وی اوہدے بارے چنگی رائے نہیں رکھدا۔ لوک انج ای سمجھدے نیں جیویں میڈیا والے وی سیاسی جماعتاں دا حصہ نیں۔